اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے اللہ نے اپنی امت دے دکھ درد سناون چلے آئے نال دید دے پیاسے عرشیاں نو دیدار کرامن چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے جنوں لوکی آکھ دے خاکی سنے جنوں اپنے ورگا جان دے سنے جنوں لوکی آکھ دے خاکی سنے جنوں اپنے ورگا جان دے سنے او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا فرمایا پاک وہ ذات جن نے رات نو سیر کرائی حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اسرا دی تفسیر کردے فرماتے ہیں کہ اسرا اس سیر نو کہندے نے جڑی رات نو کیتی جاوے اللہ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا فرمایا بڑی پاک وہ ذات جن نے اپنے محبوب نو سیر کرائی کدوں فرمایا لیلن رات چھوٹے جے حصے دے اندر